والدین دی عظمت اور عزت قرآن نے بھی بیان کی تھی ہے، مدینے والے مصطفیٰ دی پیاری زبان نے بھی بیان کی تھی ہے۔ عنوان ہوئے جدہ تعلق قرآن دے نال بھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمانے علی شان دے نال بھی ہے۔ قرآن کریم دی آیا مبارکہ سورہ لقمان 21واں پارہ ہے، رب کائنات نے فرمایا اسا انسان نو وصیت فرما دیتی ہے انسان کہ تو اپنی والدہ تے والد دا احسان کدی بھی نہیں جھکا سکدا۔ امہو وہنن علا وہنن، تیری ماں نے تینو اپنے پیٹ دے اندر 9 ماہ رکھیا اور پھر اسی تیری ماں دے جسم چو تیرے واسطے خوراک دا بندوبست کیتا۔ انشکر لی والی والی دیکھ، بندیا وڈا ہو کے ادھر ماں پہ انہوں تکے نہ دیویں پھول نہ جاویں، اے نہ کہیں تو میرے واسطے کی کیتا میں نو دتا کیے۔ جدو دا تواڈے کر جمعیاں تکلیفاں تے پکھاں تے غریبی دیکھیے، اس طرح دے تانے رب کائنات نے دوسرے مقام تے فرمایا افیوں والا تنہرہما وکلہما قولا کریما۔ تو ماں باپ دے اگے اوف بھی نہیں کہنا، اوف سمجھ دیو بندہ کو کم نہ ہوئے کہنا اوف، اے اوف ماں پیو دے اگے اوف بھی نہیں کرنا، ہائے بھی نہیں کرنا، لیتے اللہ فرماندہ ہے ماں تے باپ ناراض ہو گیا کوئی اس بندے دی عبادت اللہ نے قبول نہیں کرنی۔ اللہ نے فرمایا جدہ تو میرا شکر ادا کرنا ہے نا ایدہ ہی اپنی ماں باپ دا بھی بولو، جنہیں نہیں بول دے آپ پہ سمجھ آئے بولو نا، جدہ میرا شکر ادا کرنا ہے ایدہ ہی اپنے والی والدیک اپنے ماں باپ دا بھی شکر ادا کرنا ہے کہ تو آڈا شکر ہے کہ تسی میں نو پالیا پڑھایا لکھایا جوان کیتا اس مقام تے کھڑا کیتا، دکان دیتی نوکری دیتی کاروبار جو بھی اپنی اپنی لوازمات نے ہر ایک دی فیلڈ دے، اے سارا کچھ اگر تو اج کامیاب ہے تو کہنا لوگ میں نو سلام کر دینے۔ علماء فرمان دینے دے تیرا کوئی کمال نہیں کہ تینو لوگ سلام کرنے، تیرے بڑھے پیو تے ماں دیاں دعاواں دا کمال ہے، اے انہاں دیاں دعاواں دا کمال ہے۔ تینو لوگ پوچھو نہ نو جڑے یتیم پیدا ہوندے نے پیو ہوندا ہی نہیں، اپنے آپ اپنے سر تے اپنی واقفیت سلام دعا بنا دینے، پوچھو نہ نو جنہ دیاں دعاواں کرنو واسطے ماما ہی نہیں۔ ایک صحابی رسول تو اپنی بات دا آغاز کراں گا تینو سمجھ آ جائے ماں کیسی نعمت ہے تے پیو کیسی نعمت ہے۔ امام ابن حجر اسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ نے اس روایت نقل کیتا ہے اور تفسیر ابن عباس کے اندر بھی یہ روایت موجود ہے۔ مواد دے حساب نل میں جلدی نل آپ میں زیادہ آج دے جمعے دے اندر جڑے اللہ دے ولی بنے نے نا جنہاں نو اللہ نے اپنا ولی بنایا ہے وہ ولی بنے کدہ نے۔ علماء فرماندے نے 3 چیزاں بندے نو ولی بنا دیاں نے، 3 قسم دے ولی دنیا تے آئے نے، کنیاں قسمان دے؟ ایک کو ولی ہوں ہے جلدی نال میں دسا جڑا مادرزاد ولی یعنی کہ جڑا ماں دے پیٹ چ ولی ہویا کردہ ہے۔ ایک او ولی ہے کہ ولی ہندہ نہیں، کسے کامل مرشد دا بیعت ہو جاندہ ہے، وہ دی خدمت کردہ ہے، تابعہ داری کردہ ہے، کہ مرشد انجھے نگاہ پاوے تے مرشد دعا کرے، مرشد دی دعا نال ولی بن جائے۔ دوسرا تیسرا ولی وہ ہوندہ ہے جڑا گناہگار سیاکار ہوئے ماں دی انی خدمت کرے، ماں آسمانہ والے نظرہ اٹھا کے کہوے مالکہ تینو میرے چٹے والاں دا واسطہ میرے پتنو ولی بنا دیتی، اللہ ماں دی دعان الولی بنا دیتا ہے۔ پتہ لگ گیا جتھے بندے دی عبادت بھی نہ پہنچا سکے اوتھے ماں دی دعا پہنچا سکتی ہے۔ ہن میں دساں صحابی دا نام جناب حضرت عبداللہ ابن زبیر 2 تفسیر دے حوالے پیش کر رہے ہیں اور عمر کنی ہے 75 سال، کنی عمر؟ ماں دی عمر 95 سال، کنی ماں دی عمر؟ 75 سال بندے دی عمر ہوئے سیانے بیٹھے ہو بچہ ہوندہ ہے جوان ہوندہ ہے نہیں بڑا پیچ چلا جاندہ آئی تے 40 سال دا ہی پہنچ جاندہ ہے۔ 75 سال دی عمر ہے، کنی عمر؟ اے یاد بھی روے گی گل کے نہیں جی میں یاد کر کے ہیں میں ہر جمعہ تو آنوں ہمیں یاد کرا کے بھیجنا
جنگ ہوئی حجاج ابن یوسف نالے بڑا ظالم بندہ سی عبداللہ ابن زبیر دے سارے ساتھی کوئی ڈر دی وجہ تو ایدے نال مل گئے انہاں دے دو بیٹے حجاج ابن یوسف دے نال مل گئے ڈر دی وجہ تو کہ مار دے گا لیکن آپ دے کئی ساتھی ادھر کئیاں نے جامع شہادت نوش فرما لیا آپ کلے رہ گئے توجہ ہے کلے رہ گئے تے ماں دی بارگاہ چاہ گئے ماں دی عمر کنی ہے یاد رہنی چاہیے دی ماں دی عمر کنی ہے صحابی عبداللہ ابن زبیر نا عمر کنی ہے 75 سال دی عمر ہو گئی کہ ماں دی بارگاہ چاہے کندنے اماں میں زندگی دے اندر جو بھی کم کیتا ہے تیری دعا نل کیتا ہے اے نہیں کیا میں صحابی رسول ہم 75 سال ہو گئے رب رب کر دیں تہجد کدی نہیں چھڑی کہ ماں دی لوڑی نہیں دسیائے پاویں عمر 80 سال ہو جائے ماں زندہ ہوئے کہ برکتاں لینیاں چاہی دیاں تے لے کون رہا ہے صحابی رسول او حضرات گرامی اسے واسطے اللہ دے قرآن نے بیان کیتا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ دے قرآن نے بیان کر چھڑیا کدھر رب کائنات دا قرآن والدین دی عظمت بیان کر دائیں وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کدھر اللہ دا قرآن ماں باپ دی عظمتاں بیان کر دائیں وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے اپنی توحید دے نال والدین دی عظمت رکھی فرمایا دنیا والے ہو اگر خدا نو راضی کرنا چاہندے ہو بڑھے باپ نو راضی کر لو اپنی بڑھی ماں نو راضی کر لو تانو خدا بھی راضی ملے گا مصطفیٰ بھی راضی ملے گا حضرت عبداللہ ابن زبیر کے اندر اماں میں کلا رہ گیا ماں سارے میں نو چھڑ گئے نے آپ دی اماں نے دعا فرمائی فرمایا بیٹا میں جاننی ہوں اے ماں کون ہے حضرت ابو بکر صدیق دی تھی حضرت ابو بکر صدیق دی تھی حضرت اسماء رضی اللہ تعالی عنہا اے حضرت عبداللہ ابن زبیر اس زبیر دے بیٹے نے جنہوں دماد صدیق اکبر کیا جاندہ میں پورا صحابی دا تعارف بھی کرانا ہوا اے جناب صدیق اکبر دے دماد زبیر نے انہاں دا بیٹا عبداللہ ابن زبیر عمر 75 سال ہے اماں دی عمر 95 سال ہے ماں صدیق دی بیٹی ہے حضرت عبداللہ ابن زبیر کے اندر اماں ویخ میں کلا رہ گیا ہوا پر میں حق نہیں چھڑیا ماں کہندی ہے پترہ پھر کلا کیوں رہ گیا ہے جدے نال حق ہوئے او کلا نہیں گندہ جس کے ساتھ حق ہوتا ہے وہ اکیلا نہیں ہندہ اس واسطے آؤ ذرا میں اگے لے کے چلنا رب کائنات نے قرآن اچھ بیان فرما دیتا ہے نا جتنا میرا شکر ادا کرنا ہے انجی ماں باپ دا شکر ادا کرنا ہے ماں بول کے کہن دیئے پترا تو کلا میدان اچھ جا تیری ماں دعا کرے گی حضرت عبداللہ ابن زبیر گئے نے کئی حجاجیاں منکران ہوا اپنے واصلے جانلم کیتا لیکن ماں نے دعا منگی اللہ میرے پتر نو شہادت دی موت دیوی میرے پتروں شہادت دی موت دیوی جی میں حسین نو فاطمہ دے بیٹے نو شہادت دیوا کیا کربلا اس تو پہلے ہویا سی فرمایا ماں نے ممی کانگی جس طرح سیدہ خاتون جنت دی چادر تلے آکے جدہ تیرا حسین حق واسطے شہید ہویا ہے ظالمان المتھا
متھا لا کے حق دا بول بالا جدہ حسین نے کیتا ہے جب عبداللہ ابن زبیر بھی کیتا ہے آؤ میں اگے لے کے چلا ہون میں گل سنانا چاہنا ماں حضرت بایزید بستامی سرکار رحمت اللہ تعالیٰ علیہ ایک کون ہے بایزید بستامی 15 سال بعض مرخین لکھے 20 سال اور ایک روایت چاہتا ہے 12 سال آپ جنگلہ میں رب ڈھونڈ دے رہے حالانکہ عالم بھی نے فاضل بھی نے تے حافظ بھی نے تے چوٹی دے قاری بھی نے ایک دن دل چ خیال آیا بایزید اماں دی بھی خبر لے آ اماں نو بھی حال چال پوچھیا تے دسیا آپ گئے نے ماں ستی ہوئی ہے لباں وچ آواز آندی اللہ میرے بایزید بستامی دی خیر فرمائی میرے بایزید بستامی دی خیر فرمائی انجی ماں بول دی بایزید دیاں چیخاں نکل گئیاں تڑپ گئے تے ماں دے قدمی لگ گئے ماں بول کے کہندی ہے پانی میں نو پیاس لگی ہے اے ماں دنیا دار نہیں ہو اے ماں وال کٹان والی نہیں ہو اے ماں فلمہ تے ڈرامے تے ایکٹنگ کرنے والی نہیں ہو ماں جان دیئے بایزید بستامی دا امتحان آ گیا آپ نے پانی منگیا حضرت بایزید بستامی کارج کرے چودو پانی ہویا کردہ سی مٹی دے گڑے ہویا کردے سن دیکھے اب پانی ختم ہے سردیاں دیاں راتا بایزید نے مٹکا چکیا تے پانی لے کے آئے کی ویخ دینے اماں مسلح تے اللہ اللہ کر رہی ہے ماں ویکھنا چاندی سی آج بھی میرا بایزید فرما بردار ہے کہ نہیں انج کر کے کھڑے نے ہتھاں وچ خون جمیا ماں نے پانی والا پیالہ پکڑیا انجا سمانہ والے نظرہ اٹھائیاں عرض کی تھی مولا میں جاننی ہاں میرا پتر جنگلیں 20 سال تیرے کلم منگدہ رہا تو نہیں دیتا تینوں میرے چٹے والا دا واسطہ ہے جو میرا پت چاندہ انہوں دے دے بایزید کہنے نے غیب تو منو آواز آئی اوے بایزید آج تو بعد رب رب کر پوے نہ کر تیری ماں دی دعا دا صدقہ اسی تینوں ولی نہیں ولیاں دا شہنشاہ بنا دیتا اس واسطے شہر ترجمہ کر گیا نا تار دین دیا نے دعا ماں دیا پڑھ لو عظمتاں کی سنا ماں دیا آہن میں بابے فرید دے پیر دی گل سناوا اے بابا فرید دی ماں تیری عظمت نو سلام تیرے وچ او نشانیاں نے جیڑیاں بابے فرید دے پیرو مرشد دی اماں دے اندر نشانیاں سن آپ دے پیرو مرشد دا نا خواجہ قطب الدین بختار کاکی سرکار رحمت اللہ تعالیٰ علیہ میں جنی محنت نل میں پہلے کے آئے میں ماں اس دی شان بیان کرنی ہے جنہ دے پوت ولی بنے نے جنہ دیاں ماما دیاں دعاواں رنگ لے ہوں دیاں نے آج تیری میری دعا ماں کر دیئے اے رنگ کیوں نہیں ہوں دا اے سن رنگ کی میں چڑھ دینے بایزید خواجہ قطب الدین بختار کاکی سرکار دی عمر 5 سال دی اماں گھر ویلے قرآن پڑھ دیئے درود و سلام پڑھ دیئے ایک دن نا اس طرح 5 سال دی عمر تے پتر ماں دے سامنے آکے بہ گیا کہندہ اماں مینوں بھوک بڑی لگی ہے روٹی ملے گی ماں کہندی ہے پتر روٹی میں تے نہیں دیندی روٹی تے رب دیندا ہے اچھی بولو اور اچھی بولو سبحان اللہ حضرت خواجہ قطب الدین سرکار رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے اماں روٹی رب کتنا دیندہ ہے فرمایا پتر ہاں میں دسنی ہاں میں دس رہی ہوں عمر 5 سال دی حالانکہ اسلام نے تے 7 سال دی عمر چ نماز دا حکم کیتا سختی 7 سال چوی نہیں اسلام دیندہ 10 سال تو بعد پھر اسلام سختی دا حکم دیندہ لیکن ماں کیسی عظمتاں والی ہیں چادر بطول دی کنی پاسبانے کنی پردہ دار خاتون کنی رب والی رب دی
ولیہ خاتون کہن لگی پترا میں تینوں دسنی آ جدہ میں وضو کیتا تم ہی کر لے مسلح بچھا لے تے نماز پڑھ لے نماز پڑھن تو بعد اللہ کو روٹی منگی میرا رب روٹی دے دے گا بابے فرید دی اماں نے شکر دا لالچ دے کے نمازی بنایا تے اج جدوں ماما پتر نوں دنیاوی لالچ دیندیاں نے تے پھر برکتاں ختم ہو جاندیاں نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرنا حضرت خواجہ قطب الدین 5 سال دی عمر ہے آپ نے نماز شروع کر دیتی نماز پڑھ دینے آپ دی اماں دیوار دے اولے سائیڈ تے توی لاندیاں نے روٹی پکاندیاں نے کھانا بن جاندا ہے بستر تے جا کے بستر دے اندر چھپا دیندیاں نے خواجہ قطب الدین سلام پھیر دینے کہندے نے اماں نماز میں پڑھ لیے کہ رب نو روٹی دے وے فرمایا پترا رب مسلح تے روٹی نہیں دیندہ اماں کتھے دیندہ آئے فرمایا جڑے بسترے تے تو سونا ہے رب اتھے روٹی دیندہ ماں میں شروع چے گال کی تھی نا ایک ماں ہے جدی دعا بھی بندے نو جڑے پہلے آئے ہو بولو کی بنا دیئے واہ ماں دی دعا بھی بندے نو ولی بنا دین دیئے خواجہ قطب الدین بختار کاکی گئے نو بستر کھول لیا تے روٹی پئی ہوئی ہے آپ نے تناول فرما لی وقت گزردہ جا رہے آئے رشتہ داروں دے اندر فونتگی ہو گئی ماں اتھے چلی گئی خواجہ قطب الدین مدرسے وچوں پڑھ کے کار آئے بھوک بڑی لگی تے کہندے نے ماں نے دسیا جدو بھوک لگے ادو 2 نفل پڑھنے نے نماز پڑھنی ہے رب آپ ہی روٹی دے گا ادھر ماں دی اکھاں وچوں آنسو جاری دوسری بستی وچ رو رہی ہے عرض کر دیے مولا پردے بھی کجنا ہے مدد بھی کرنا ہے اج قطب الدین نو روٹی نہ ملی میرا پت نماز چھوڑ دے گا 5 سال دی عمر ہے 5 سال دی خواجہ قطب الدین نے وضو کیتا تے مسلح تے کھڑے ہو گئے او تیر ماں اتھے بے کے روئی جاندی ہے ماں دعا کر دیئے مالکا تینو میرے چٹے والاں دا واسطہ ہے قطب الدین دی روٹی دا بندوبست کر دے آپ نے سلام پھیرے بستر تے گئے نے اگے ماں 2 رکھ دیئے اج 4 پئیاں ہویاں نے 2 رکھ دی اج 4 پئیاں ہویاں نے زیادہ بندے رو رہے ہیں اللہ خواجہ صاحب نے صدقے گناہ معاف فرمائے اے بابے فرید الدین دے پیر و مرشد نے او جندہ پیر نہ کامل ہے اندہ مرید فرید کنہ کامل ہوئے گا خواجہ صاحب نے روٹیاں تناول فرمائیاں تے کھانا سیروں کے کھا لیا ماں دروازے وڑ دیئے تے روئی جان دیئے کہن دیئے پترہ ملیٹ ہو گئی سا پتہ نہیں تو روٹی کھا دیئے کہ نہیں میں تینو روٹی بنا کے دیواں خواجہ صاحب دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندنے اماں میں نو سمجھ آ گئی ہے تو تے ہلے پکانی ہے میں نو میرے رب نے انج دی روٹی کھوا چھڑی ہے کہ میں نو ہن بھوک ہی نہیں لگنی ماں سجدے پہ گئی ماں سجدے پہ گئی تیرا بدا شکر ادا کر دیئے غیب تو آواز ہوں دیئے اے قطب الدین دی ماں سن لے اے تے روٹی دی گل لے ان تیرا پتر اس مقام تے پہنچ گیا ہے اگر درختانو بھی اشارے کرے گا او بھی یہ دی گل من لین گے کہنا پہنا ہے نا پھر تار دین دیا نے دعاواں بولو نا سارے عظمتاں کی سناواں ماں دیاں آہن میں اپنے آقا علیہ السلام دی اماں جان دی گل کرا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے بھی 3 قافلے دی صورت اندر نکلے ایک ایمن ہے ایک نبی دی اماں آمنہ ہے تیسرے میرے نبی دی ذات ہے حضرت آمنہ میرے نبی نو لے کے میرے آقا علیہ السلام نو مکے وچوں لے کے مدینے جا رہیاں نے مدینے دے اندر سیدہ طیبہ آمنہ پاک دا ماں باپ نے
مکے دے اندر میرے نبی دے والد عبداللہ پاک دے والدین نے میرے نبی نے دونوں نال وفا فرمائی ہے میرے آقا دی پیدائش مکے چوئیے روزہ اج بھی مدینے میں آقا نے دونوں کے ساتھ انصاف میرے نبی تو وڈا کون ہے انصاف بارا آقا نے اپنے والد دے شہر دی بھی تکریم فرمائی اماں دے شہر دی بھی تکریم فرمائی لیکن سننا جڑی میں گل دسنا چاہنا وہاں میرے نبی نو ملا کے آمینہ پاک اپنے والدین نو واپس لے آ رہی آنے ان اوتے سارے کہہ رہے ہیں آمینہ تیرا پت کڈا سونا ہے میرے نبی دی عمر اس ویلے 5 سال سی بعض روایتیں چاہتا ہے 5 سال حضرت حلیمہ کر میرے نبی گزارے نے نئے اپنے اماں آمینہ دی کول آئے نے اماں آمینہ پاک لے کے اپنے پیکے گئیاں نے اوتھے جا کے سارے کہندنے آمینہ ساڑھے پت لیلہ تے اپنے دے اپنا دے حضرت آمینہ کہندیاں نے میرا پت سونا ہی ہے نہ ہے 5 سال حلیمہ کر رہے آئے میرا دل نے میں بھی یہ دل لاڈ اٹھاواں میں بھی یہ دل نخرے اٹھاواں میں بھی یہ دیاں شفقتہ پاواں میں بھی یہ دیاں محبتہ پاواں میں بھی اپنے پتنل چند لمحے گزارا لیکن مقام ابوا جڑے حج عمرہ کر کے آئے ہو مکے تے مدینے دے درمیان جگہیں اس جگہ تے میرے نبی دیاں اماں جان نو بخار آ گیا حضرت آمینہ نو بخار آیا حرارت ایدہ دی ہو گئی آپ کو چلے آنی جاندہ گر جاندیاں نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قریب بلایا کدی آقا دے لب چم دیاں نے کدی ہاتھ چم دیاں نے کدی پیشانی چم دیاں نے نالے اکھا میں جوان دیاں نیران جاری نے میرے نبی نو سینے نال لا کے ایمن دا کان اپنے لبان لا کے حضرت آمنہ کہن دیئے نے ایمن تو میری بچپن دی سہیلی ہے میرا بڑا دل نے میں اپنے محمد دی شادی دیکھا انہوں جوان دیاں دیکھا پر میں نو لگ دا ہے میرا وقت وصال قریب آ گیا ہے سونا مینا سونا ایمن میرے وصال تو بعد میرے پتروں کندہ لگ کے رون نہیں دینا انہوں ماں دا پیار بھی دینا ہے پاپ پہلے ہی وصال ہو گیا میرے نبی دے کنہ چاواد آئی آقا دیاں آنکھوں میں آنسو جاری ہو گئے حضور روئے نے میرا وجدان زمین و آسمان دی ہر شہر ہو رہی ہے کیونکہ میرا نبی روئے تے قرآن کہندہ ہے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ اے اللہ دے قرآن نے میرے نبی دا رحمت والا رونا بھی بیان فرمایا رب کائنات نے میرے نبی دی پیدائش تو لے کے آخری ویلے تک قسمہ اٹھائیاں رب کائنات فرمان لا ملک الا هو لفی ذکراتیم یا مغون اے قرآن میرے نبی دی آدامہ بیان کر دائے اخیر میرے نبی پاک دی امہ دا وصال ہو گیا سرکار روئے نے اور اپنے نوری اتھانال مٹی نل قبر بنائی ہے اوہ لوگوں میں دسنائے چانا وہاں جد میرے نبی نے آپ قبر بنائی رب کائنات نے فرمایا جبریل جا میرے نبی دے نال تمہیں لگ جا اخیر میرے نبی علیہ السلام دیا اکھاں میں آنسو جاری نے ماں دی یاد چرونا نبی پاک دی سنتے ماں نال پیار کرنا میرے نبی دی سنتے سائم چشتی تائیوں تے کہہ گیا رو پہ پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں دیا عظمتاں کی سناواں ماں دیا اوہ تار دیا نے دعاواں ماں دیا میں اینڈ حضرت حسین دی اممہ تے کرنا ہے سیدہ خاتون جنت ورگی کائنات ماں کون ہے جڑی دی مصطفیٰ دیئے بیوی مرتضیٰ دیئے میرے حسین نے کربلا دے میدان اندر ڈگمگ کیوں نہیں قدم ہوئے کیوں آپ نے اپنا مشن نہیں چھوڑیا کہ دے وچ میرے حسین دا کمال نہیں سیدہ دے خون دا بھی کمال ہے تے دودھ دا بھی کمال ہے ماما اصل تربیت گانے اور جد ماں جنہ دین ہوندا ہے نا ایک ماں پورے خاندان دی تقدیر بدل دے
ماں ٹھیک ہوئے تے سارا کر ٹھیک ہوندا ہے، اگر ماں ہی ٹھیک نہیں تو کر سارا خراب ہوندا ہے۔ دیکھیا تسی اگر ماں نمازی ہے تے پت بھی نمازی ہے تے دھی بھی نمازی ہے، اگر ماں بے حیائے وال کٹان والی ہے بے نمازی ہے تے پھر اولاد بھی تے بے نمازی ہے۔ ایمیں تنی میاں صاحب نچوڑ کٹ گئے ول تم دی اوے کوڑی ہندی تے اثر ہندا وچ بیاں او جیڑا کم اوے ماما کر دیاں او ہوئی کر دیاں دیاں۔ آؤ میں امام بخاری دی ماں دی گل سناواں۔ امام بخاری اونے قرآن تو بعد تسی سندے ہو قرآن حدیث، قرآن تو بعد ہر مکاتب فکر والے نو پوچھو جا کے کیڑی کتاب مننی جاندی ہے، قرآن تو بعد بخاری شریف دا مقام ہے۔ امام بخاری جدو پیدا ہوئے تے اکھاں تو نبی نے سن، کی سن؟ اکھاں تو نبی نے سن، نظر نہیں سی آندا۔ آپ دی عمر 4 سال دی ہو گئی، ماں دعاواں منگنیاں شروع کیتیاں، امام بخاری نے بولنا شروع کیتا۔ ماں تہجد پڑھن والی ایک دن پت نو سامنے بٹھا لیا، اللہ دی بارگاہ چ رو رو کے دعاواں کر دیئے، اللہ کیا تیرے کل میرے پت واسطے اکھاں نہیں؟ جو ماں جدو اپنا رشتہ اللہ نال جوڑے گی نا تو پھر پتر ولی بنے گا۔ ماں دا رشتہ رب نال مضبوط ہونا چاہیے۔ میں اس واسطے دس رہا ماں کائنات دے اندر جنوں میں عظمت ملی ماں دی وجہ تو میں آسان کر دیا۔ ساڑھے شہر شرکپور شریف دے میاں شیر محمد سرکار رحمت اللہ تعالیٰ لائے آپ نو ہندوان سکھاں تے کافراں بھی منیا۔ ایک دن پوچھن والے پوچھ لیا اوہ شیر محمد جدر بھی جانا ہے کرم کیتی جانا ہے تیرے کل کی نسخہ ہے کی پڑھنا ہے؟ فرمایا ہوئے لوگو میرا وچ کوئی کمال نہیں، اے سارا کمال میری ماں دیاں دعاواں دا ہے۔ آؤ میں خواجہ صاحب دی بارگاہ چلے چلنا جنہاں نو شیر محمد دا پیرو مرشد کیا جاندہ ہے، خواجہ امیر الدین کوٹلوی سرکار رحمت اللہ تعالیٰ لائے جتر نظر پانے نے رحمتہ ہی رحمتہ ہوندیاں نے۔ پوچھن والے ہیں پوچھ لیا خواجہ صاحب اینا کمال کیڑی عبادت کر دے ہو، کس ویلے کر دے ہو سیوی کریے؟ فرمایا او زمانے والے ہو امیر الدین دی عبادت نے اتھوں تک نہیں پہنچایا، سج دسا تے امیر الدین دی ماں دیاں دعاواں نے پہنچایا۔ آؤ میں بغداد شریف لے چلا جتا میں ماں دی شان پڑھن لگا کم ہی تسی سنی ہوئے گی، میں چیلنج کر رہے ہیں مووی بن رہی ہے۔ آؤ میں تونوں بغداد شریف لے چلنا 7 سال دی عمر ہے، ماں نے کیا پتر جھوٹ نہیں بولنا، بیٹا جھوٹ نہیں، استاد آلے کوئی نہیں بنیا، بولو تربیت ہور کسے نہیں کی تھی، ماں نے کیا بس بیٹا جھوٹ نہیں بولنا۔ اوے ماں دی دعائیں کنی برکت ہے، آپ جھوٹ نہیں بولے نتیجہ اے نکلیا اوے بیڑا قافلے دا سردار سی او بھی کلمہ پڑھ کے توبہ کر کے آپ دا مرید ہو گیا، سارا شہر پہ اور زور غوث پاک نو پوچھ لیا پوچھنا لیا کیڑی عبادت کر دے ہو، اینیاں رحمتاں تے برکتاں کتھوں آئیاں؟ فرمایا غوث دے علم دا بھی کمال نہیں، غوث دی عبادت دا بھی کمال نہیں، جی کمال کیے فرمایا تار دیندیاں نے دعاواں جنہاں نو لگیاں نے میں ویکھ رہا بولو تار دیندیاں نے دعاواں۔ امام بخاری دی اماں دی گل سنا رہا سا، آپ دی ماں نے امام بخاری نو سامنے بٹھا کے انجا سمانہ والے نظرہ اٹھا کے گیا مولا آج اگر میرے پت نو اکھاں نہ ملیاں، میرے پت نو اکھاں نہ ملیاں میں سمجھاں گی کہ تیرے دربار چکھا ہی نہیں۔ اللہ دی غیرت نو انہا جوش آیا، ماں دی اکھ لگی، اللہ نے فرمایا ابراہیم جا امام بخاری دی اماں نو زیارت بھی کرایا نالے اکھاں دی بشارت بھی دیا۔
تشریف لاتے ہیں، فرمایا بی بی سن، اپنے بیٹے کو اٹھا، اچھی کہنے علی گل سبحان، اپنے پت نو اٹھا۔ حضرت امام بخاری دی اماں نے آپ نو اٹھایا، جدوں آپ اٹھے نے انج ویکھنا شروع ہو گیا، سب تو پہلی نظر ماں دے چہرے تے پئیے، ماں رب دا شکر ادا کر دیے تے سجدے پہ جان دیے۔ ماں کہندی ربا ہن میرا بھی فیصلہ سن لے، اگر تو ماں دے کہن تے اینو اکھاں دتیاں نے، اے تیرے نبی دے دین دا اینا کم کرے گا، اینا کم کرے گا، اینا کم کرے گا، قیامت دیاں دیواراں تک امام بخاری دا نام وجدا۔ امام بخاری دا نام ہی زندہ رہے گا۔ آج جناب کوئی دیوبندی ہے، شیعہ ہے، سنی ہے، وہابی ہے، پوچھو تے کہندے نے قرآن تو بعد امام بخاری دی روایت لے کے آؤ۔ آؤ میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شانوی نال نال پڑھدا جاواں۔ سنن ابو داؤد شریف وچ روایت ہے، پہلے میں پورا موضوع بنا کے اے دسنا چاہنا اوے لوگوں عبادتاں، تہجداں، ہسپتال، سڑکاں، دکاناں، اوے اللہ اللہ کریاں بھی بندہ اس مقام تے نہیں جے پہنچ دا جس مقام تے بڑھے والدین دیاں دعاواں پہنچا دیں دیاں نے۔ ایک زمانے دا ڈاکو گزرے ہے فضیل بن عیاض، پہلے دور دے اندر بڑا وڈا چور سی، ایڈا نا وجدہ سی کہ جیڑا ایدہ نا ہی سن لیندہ سی اپنے آپ اپنا سارا سامان پیش کر دیندہ سی۔ انہاں دی ماں بڑی تہجد گزار سی۔ ایک دن اے فضیل بن عیاض چوراں والا لباس پا کے جان لگا، ماں تہجد بھی پڑھ دی ہے، ماں دے دل چ رحم آیا، ماں نے پانی منگیا لیکن ماں دا بڑا فرما بردار سی، جلدی نال پانی پیش کیتا، پانی پیتا تے آسمانہ والے نظرہ اٹھائیاں، عرض کی تھی مولا کیا ساری زندگی میرا پت چوریاں ہی کردہ رہے گا، ڈاکے ہی ماردہ رہے گا، مالکہ تو ہدایت دین تے قادر ہے۔ آج اجڑی بڑھی ماں دی اے دعائیں کدی کو آج راتی فضیل دی تقدیر بدل دے میں تے مینوں عبادت کرن دا مزہ آ جائے۔ ہن ذرا سننا ماں دی دعا دا اثر۔ حضرت فضیل ابن عیاض نے ایک جگہ تے ڈاکا ماریا، اگے لوگے دے تو ڈر دینے، اس دن بستی والیاں چورانوں کیرا پا لیا، کئی چور قابو آ گئے۔ فضیل ابن عیاض نے دیکھیا میرے پیچھے بستی والے لگے نے، آپ دی ماں کہندی سی پت مشکل ویلا ہے رب نو یاد کر لئی۔ سامنے مسجد آئی پیر صاحب، اللہ اکبر، فضیل بن عیاض نے جلدی نال وضو کیتا، چوراں والا لباس اتاریا، اللہ دی بارگاہ چ سجدہ کیتا، عرض کیتی مولا اگے بھی تینے پڑھدے پائنی آج بھی پا دے گا تے میرا کم بن جائے گا، میری ماں تک خبر نہیں جائے گی، غیب تو آواز ہوندی ہے تو تے ہون بدلے آئے، جدوں کروں نکلے آسے اسی اودوں ہی تینوں تبدیل فرما چھڑے آج۔ توبہ کر لی، تہجد دا ویلا ہے، ماں دی بارگاہ چاہے ماں نماز پڑھ رہی ہے، آکر کر دنے اماں میں چوریاں چھڑ دیا، میں توبہ کر لی، آج تو بعد تیرا فضائل یا نماز پڑھدا نظر آئے گا یا قرآن پڑھدا نظر آئے گا۔ اس تو بعد فضیل بن عیاض اتنے بڑے رب دے ولی بنے، اتنے بڑے رب دے ولی بنے کہ ولیاں دی لسٹ آپ دا نام آ گیا۔ آؤ سن ابو داؤد شریف دی روایت سناواں جاواں، حدیث نمبر 20,503 راوی دا نام جناب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر یمن جو ایک بندہ آیا، بڑا خوبصورت جوان بندہ، نبی سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رجلا حاجر الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الیمنی فقال هل لك احد من الیمنی قال ابوایاہ قال اذن لك قال لا فقال ارجی الیہما فاستاذنوا فاذن لك فام آجرا الا فب
وبرہما او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. میں جلدی نہ ربی عبارت بڑی وڈی حدیث سی ایدہ ترجمہ میں یمن جو ایک بندہ ہجرت کر کے آیا آکر کردہ ہے سونیا جہاد دی بڑی فضیلت ہے جڑا تیری بارگاہ تیرے نال جہاد تے جاوے انہوں بڑیاں شانہ مل دیاں نے بغیر حساب تو جنت جائے گا انہوں بڑیاں عظمتہ مل دیاں نے 70 حورا نلو دا ویاہ ہوئے گا سونیا میں بھی جہاد کرنا چاہنا وا میرے نبی علیہ السلام نے فرمایا پہلے منو حلق آدم من الیمانی قالا بوایا کیا تیرے والدین زندہ نے عرض کی تھی سونا میری ماں بھی زندہ ہے میرا باپ بھی زندہ ہے میرے نبی نے فرمایا قالا زین لکا انہاں کو لو پوچھ کے آیا ہے عرض کی تھی لا سونیا نہیں میرے نبی دا دین کی دسدہ ہے تاجدار مدینہ مسجد چان والے ہو میرے آقا دا دین دستا ہے میرے حضور نے فرمایا فقال ارجع الیہما اٹھ واپس جا فاستاذن بہما انہاں دونوں کو لو اجازت لے کے آ اے کیڑا دین ہے ماں باپ کو لو دوائی واسطے پیسے کوئی نہیں پتر تبلیغ تے گیا ہوئے اے کیڑا دین ہے ماں لوکاں دے گھراں وچ مزدوریاں کر دیے پتر چلا کٹن گیا اے کیڑا دین ہے کہ پتر ہی کہے 10 دن ماں میں رکھاں گا 10 دن دجیا تو رکھنا ہے اے کیڑا دین ہے جوان پتر اے کہے ایک ہفتہ اماں دی دعائی میں لے ہونی ہے دجے ہفتے تو لے اے کوئی دین ہے اے نہیں اے بیڑا گھر کیتا انگریز نے جڑا اپنے گھر کھولیا ہویا ہی اے دین نہیں اے جڑی میں گل سنا رہے ہیں نا بھائی تارک کو لے نیٹ لے آ جانے تالے کرائیں سنایا جے پھر ویکھیا جے اللہ دا فضل کیتا ہوندا اے دین نہیں کہ ماں نو کہے اماں تو میرے تے ہی بوجھ بنی ہے بڈھیا تو میرے تے ہی بوجھ بنے ہے تجھے چھوٹے کول بھی چلا جایا کر چھوٹا کہندا وڈا تیرا پتر نہیں انہوں بھی تے برابر دا حصہ دیتا ہی نا مینوں چوکھے دے دیتے نہیں جننے کمانا تیرے تے لائی جانا ہے بدبختہ تینوں اے پتہ ہی نہیں ایک حضرت ویسے کرنی رضی اللہ تعالی عنہ اے او بندائی جدے کل میرے نبی نے اپنے مولا علی تے حضرت عمر فاروق نو دعا لین واسطے پیجیا امت واسطے اے تے صحابی نے انہیں نبی نو ویکھیا ہی نہیں جدوں جان دی اجازت مانگ دائے اماں کہن دیئے پترا میں بیمار ہاں اگر تو چھڑ کے مینوں چلا گیا تے پچھو مینوں موت آ گئی اویس کرنی دیاں چیخاں نکل جان دیاں نے عرض کر دو اماں پھر میں جاندہ ہی نہیں اماں پھر میں جاندہ ہی نہیں میرے نبی نے بے کے مدینے حضرت ویس نو صحابی ہونے دا رتبہ عطا فرما دیتا ایسے واسطے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو ذرا سن دے جانا دنیا دے اندر جنہ لوکاں میں عزتاں پائیاں نے جنہ میں شانہ پائیاں نے جنہ نو اللہ نے مقام دیتے نے اے ماں باپ دیاں دعاواں دی وجہ تو دیتے نے آج دنیا دے اندر ایک قانون بن گیا ایک ایسا قانون ہے آؤ دوسری روایت سنو صحیح ابن حبان دے اندر مشکات اندر حدیث موجود ہے ایک صحابی میں نبی بارگاہ چایا آکر کردہ سونیا من احب الناسا بے حسن اخلاق گی سونیا منو اے دسو سب تو زیادہ دنیا اندر میرے تے حق کی دائیں میں امو کا تیری ماں دا پھر عرض کردہ سونیا سمہ من اس تو بعد کی دائے میرے نبی نے فرمایا امو کا تیری ماں دا تیسری دفعہ پھر پوچھ دائے سونیا سمہ من اس تو بعد کی دائے میرے نبی نے فرمایا تیری ماں دا 3 دفعہ حضور نے امو کا کیا اے بھی اگو صحابی سی عشق والا آندہ آج میں بیکھاں تے صحیح ماں دا رتبہ کیے باپ دیا شانہ کینے چوتھی وری پھر پوچھ دائے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا سمہ من ابو کا اوے 3 حصے تیری ماں دا کے ایک حصہ تیرے باپ دا کے
ਇਹਦਾ ਇਹ ਮਹਿਣਾ ਨਹੀਂ ਕਿ ਮਾਂ ਹੀ ਮਾਂ ਰੱਖੋ ਤੇ ਪਿਓ ਨੂੰ ਆ ਪਿਓ ਜਦੋਂ ਹੋਟਲਾਂ ਤੇ ਬਹਿੰਦੇ ਨੇ ਨਾ ਚਾਹਾਂ ਵਾਲਿਆਂ ਤੇ ਪੁੱਤਰ ਮਾਂ ਦੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਦਾ ਏ ਤੇ ਪਿਓ ਨੂੰ ਪੁੱਛਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਵੀ ਇਹਦੀ ਬਦਬਖਤੀ ਦੀ ਅਲਾਮਤ ਹੈ। ਆ ਨਾਥਾਂ ਨੇ ਨਾ ਬੜੇ ਬੜੇ ਜਾਹਲ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖੇ, ਬੜੇ ਬੜੇ ਜੁਮਲੇ ਕਹਿ ਦਿੰਦੇ ਨੇ, ਬਾਪ ਨੂੰ ਕਿਸੇ ਖਾਤੇ 'ਚ ਨਹੀਂ ਰੱਖਦੇ। ਪੀਰ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾਵਾਂ ਨਹੀਂ ਲੱਭਦੀਆਂ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਪਿਓ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਲੱਭਦੇ? ਬੋਲੋ ਉਹ ਕੋਈ ਮੈਨੂੰ ਵਿਖਾ ਦਿਓ ਕਿ ਕੋਈ ਐਸੀ ਕੰਪਨੀ ਬਣੀ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਮਰੇ ਪਿਓ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦੀ ਹੋਵੇ ਜਾਂ ਪਿਓ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਲੱਭ ਜਾਣ। ਓਏ ਮਾਂ ਵੀ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇ ਪਿਓ ਵੀ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ। आओ मैं सैयदा खतूने जन्नत दी बात पे इख्तिताम करना चाहना वा। इमाम अली मुकाम इमाम हुसैन पाक रज़ी अल्लाह तआला अन्हु कौन हुसैन जदों आप जिंदगी कोई भी कम करते ने अपनी अम्मा जी सैयदा अत्तय्यबा ताहिरा आबिदा साजिदा हजरत खतूने जन्नत कोलों इजाजत लेंदे ने फिर करदे ने। जदों करबला गए ने उस वेले सैयदा दा तां विसाल हो चुकिया सी। जे तुसीं सुभान अल्लाह कहो तो बड़ी मैं गल सुनावांगा। मिनट बाकी 5 रह गए ने ते तुहाडे 4 रह गए ने। माशाअल्लाह तावन भी रब दे घर नाल करया करो। ऐ अल्लाह दे घर दा बस इंतजामिया दा ही जोर नहीं है तो इंतजामिया वाले खुश नसीब ने कि अल्लाह ताला ने इन्हां दी ड्यूटी अपने घर दी लगाई है और तुसी अपने कम्मां च मसरूफ हो। मस्जिद दे कम्मां दी उन्हां नूं फिक्र पई हुंदी। इस वास्ते मस्जिद दे अंदर सारियां दा हक बराबर दा है अच्छे तरीके दे नाल। जिवें साडे घरां दे मामलात ने जी रब दे घर दे मामलात ने। लेकिन खैर आओ मैं दसां दुनिया दे अंदर मैं पहले बचपन तेरा मेरा बयान करा। मैं ते तुसी अपनी 5 साल 6 साल 7 साल दी उम्र ते चाती पाइए जदों साडे उत्ते गर्दो गबार चढ़दी है कट्टा पैंदा है चेहरे ते गर्द उठ के पैंदी है ते मां कोलों बर्दाश्त नहीं हुंदा। मां अपने दुपट्टे दे नाल अपने पुत दे मत्थे तो गट्टा साफ कर दिए अपने पुत दे चेहरे नूं साफ कर दिए अपने बेटे दी अखां चुम दिए अपने बेटे दी पेशानी चुम दिए जमाने दे लाड लडा दिए। ओए पुत बीमार हो जाए मां दियां नींदा मुक जांदियां ने रो रो के दुआवां कर दिए। मैं पूछना चाहना ताजदारे मदीना मस्जिद चाहन वाले हो जितने अब आप दूर तो नजदीक तो आए हो गल पल्ले बनिया जे सैयदा दी गल रोक के कर रहा वा। और जदों दुनिया च पुछो इन्हां दे विच ऐसे भी बंदे होणगे जिन्हां दियां मावां मर गईयां ने अल्लाह उन्हां नूं जन्नत चाला मुकाम देवे। और जदों मां मरदी है मां दी कबर बनदी है जदों बंदा अपने हाथ नाल जवान बंदा अपनी मां दी कबर ते मट्टी पांदा है बाप बेटे दियां चीखां निकल जांदियां ने बेहोश हो जांदा है हाथ कंबदे ने। अम्मा तू ते जिंदगी च मेरे ते मट्टी पैन नहीं दित्ती तू ते जिंदगी च मेरे ते कट्टा पैन नहीं दिता। अज मैं अपने हत्थी तेरी कबर ते मट्टी पा रहा। बंदे दे जिस्म चों जान निकल जांदी है बंदा तड़प जांदा है लेकिन मट्टी पाना सुन्नत मुस्तफा है। बंदा कहंदा है अम्मा अगर मेरा बस चलदा मैं मट्टी ना पांदा क्योंकि तू ते मेरे चेहरे तो मट्टियां साफ कर दी रही है कट्टे साफ कर दी रही है। मैं बड़े बड़े लोग देखे ने एक साडे नाल बड़े बहुत बड़े आलिम ने उन्हां दी अम्मा फौत होई बुक भरिया मट्टी दा जमीन ते बेहोश होके गिर गए। असी उठाया की होया ही कहंदा है सुन्नत मुस्तफा ना हुंदा मैं अपनी मां ते मट्टी ना पहन देंदा। मैनू मेरी बचपन याद आ गई मेरी मां ते अपने दुपट्टे नाल मेरा चेहरा साफ करदी सी मट्टी पहन नहीं सी देंदी। अज मैं अम्मा दी कबर बना रहा वां। इसे तरह इमाम अली मुकाम इमाम हुसैन पाक जदों मैदाने करबला विच निकले ने मां दा विसाल अम्मा जी दे रोजे पाक ते गए आके हाथ बन ले घुटनियां दे बल जमीन ते डिग गए। अर्ज कीती अम्मा
اپنے پت نو اجازت دے دے نانے دے دین واسطے اے کربلا وچ جانا چاہندا ہے نانے دے دین نو بچانا چاہندا ہے او لوگو صدا ماما نہیں جے زندہ رہندیاں ایویں ماں دا دل نہ توڑیا کر ماں نو تکے دے کے کرو نہ کڈیا کر ماں نو دعائی دے بالکل مینے نہ ماریا کر اوے او بدبخت پتر جڑا ماں نو تکے دیندا ہے جڑا دوسرے ویر دے دروازے تے بھیجدا ہے جدوں ماں مر جاندی ہے پھر بندہ تڑپدا ہے انہاں نو پوچھو عید دے دن جنہاں دیاں ماواں زندہ سن کنے لاڈ کردیاں تے پتر دی کنڈ ویکھ کے دعاواں کردیاں ایک شاکر لاہور دا گزریا ہے بڑا پیارا ترجمہ کردا ہے کہندا ہے شاکر ماں دا انت چھوڑا سینائے اوے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے تے ماں تو بعد کوئی دعا نہیں دیندا میرا پت بسم اللہ او میرا پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جاول ایک وار تے ماواں لب دیاں نہیں ہاں او ایڈیاں گوڑیاں او جگ تے چاواں لب دیاں نہیں ٹر جاول ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا پت امیر ہوئے چاہے ایم این اے ہوئے ناظم ہوئے چیئرمین ہوئے وکیل ہوئے نقیب ہوئے خطیب ہوئے جنہ بھی زمیندار تے دکاندار ہوئے انہوں کالا بھی ہونا ہے تے گورا بھی ہونا ہے انہوں امیر بھی ہونا ہے تے غریب بھی ہونا ہے انہوں گناہگار بھی ہونا ہے سیاکار بھی ہونا ہے اے میں تنی شاکر کہا گیا پتر باوے لکھ جہان تو مندے نے ماما کھن سارے جگ تو چنگے نے ماما کھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جاول ایک وار تے ماں اللہ تعالیٰ میری تواڈی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے